میرے سونے پراؤ، یہ سیالکوٹ جیسے واقعات میں تو کہوں گا اگر ان کو روکنا چاہتے ہو، بولو تو صحیح طرح تو پھر یہ جڑے پتہ نہیں تو نے کی مقاصد نے توجہ نہیں فرمائی، اللہ ہی بہتر جانتا ہے کیڑے کیڑے مقصدہ نال اپنے مولا آقا نو خوش کر دے جے جو ہوتا نو سارا نو بولو تو صحیح۔ وہی گل ہے ابھی مولوی نو آکھنا بکری کھول لے، بولتے صحیح، اگو انہوں آکھنا تیری بکری کھولی جاتا ہی جیندے ہم کے بول سبحان اللہ ہے۔ اونا دے مقاصد جڑے ہیں انہا چگلا مولویاں بھی سمجھ نہیں ہوندی، بولو تو صحیح نہیں ہے۔ یہودی نو راضی کرنا، مسلمانوں کے معاشرے کو انتہا پسند کہلوانا، دہشت گرد کہلوانا، دقیانوس کہلانا، پرانے خیالات والے کہلانا، چھوٹی چھوٹی بات پر یہ لوگ لڑ مٹتے ہیں، یہ شدت پسندی نہیں ہونی چاہیے ذہنوں میں، توجہ نہیں فرمائی نے، بولتے صحیح۔ یعنی صحیح غیرت لو انہا مولویاں تے راؤں تے عالمی یورپی ایجنسیاں دے راؤں بولتے صحیح نا مسلمانوں دہشت گرد انتہا پسند تے ایک ہے کہ انہوں ٹھنڈا کرنا، انہوں وچ حضور دی غیرت کڈنا، حضور دے دین دی غیرت کڈنا، اپنی دھی بہن دی غیرت کڈنا، ٹھنڈے ہو جان جن میں انہوں اپنی نہ اپنے خداواں دی پرواہ بولتے صحیح، نہ اپنے مذہب دی پرواہ بولو تو صحیح، نہ اپنی عزت غیرت شرم حیا دی پرواہ، ایویں دے سارے روٹا ویٹر پھرے تے ڈلیاں جڑیاں نکیاں نکیاں ممتاز قادری ورگیاں کدھر نظر آندیاں نے، علم و دین شہید ورگیاں نظر آندیاں نے، بولو تو صحیح نظر آندیاں، او غیرت شرم حیا دے جڑے گروڑے اٹپٹے سانو اڑدے نے، او انہاں مولویاں دے راؤں، 2 نمبر ملہ دے راؤں، انہاں تنظیمہ جماعتاں دے راؤں، بول تو صحیح، انہاں بدماش مولویاں دے راؤں، کھڑکے درگڑا بول سبحان اللہ، انہاں دے راؤں اسلام تے اسلام والے نو ٹھنڈا کرنا ہے، ایمان دین دی غیرت دی بہن دی کڈ کے انہاں نو پدر کرنا ہے، آئے ہوئے مقصد جے توجہ نہیں فرمائی جے، یہ ہوئی یورپ دے مقصد جے، اگر انہاں مقاصد دی تکمیل دی خاطر اگر ساڑھے بھی نہ والے نے تو پھر سارے تے لعنت، بولو تو صحیح طرح اللہ، تو جے ساڑھے نہیں یہ بیرونی ملک کے ہی ایجنسیاں کافر ہیں تو پھر میں یہی کہوں گا عمران خان صاحب بولو سبحان اللہ، انہوں بناؤ نا، انہوں آکھو بھی اسمبلی جی تو اڈا کام ہی نہیں، بولو تو صحیح، عام الفاظ نے بھئی شریف بندیاں دا سیاست میں کی کام ہے، بولو تو صحیح نا، تینا مولویاں کنجرانو آکھو تسی جے شریف جے تھے ادھر تو اڈا کام، بولو تو صحیح نا، ذرا دا بنا یار میاں کھاؤ، مسیطہ سنبھالو، نمازاں پڑھاؤ، لڈو کھاؤ، سب کچھ کھاؤ، بولو تو صحیح، جے کبھی امام مہدی ورگا کوئی امام مل گیا بولتے صحیح ہوئے، وہ رب دی بھیجے ہوندے نے، رب دی بھیجے ہوندے نے، ایتھوں دے بڑے بڑائے نہیں ہوندے جنہیں اسلام کی حکومتاں لے ہوندے نے، وہ یوپی ورگی اللہ ہی بھیجدا ہے، محمد بن قاسم ورگی رب بھیجدا ہے، ایجنسیاں دے تیار کیتے رہبر کبھی دین لے آ سکدے، کبھی اسلام لے آ سکدے، بولتے صحیح، اسی اللہ دے فضل اللہ میرے مرشد کریم فرمایا اسا اسلام دے 1 نمبر حامی ہاں، کفر دے 1 نمبر مخالف ہاں، پر ڈنڈے سوٹے والے نہیں، چولی والے، دعا کرنے سونے طاقت نہیں تو سارے تو ڈٹ ہے، بولتے صحیح نا، فتنے والے نہیں، فساد والے نہیں، لڑائی والے نہیں، جھگڑے والے نہیں، بول ذرا لوگ نال اللہ تو دیکھنا دیکھو دعا کرنے یا اللہ کل دے مردے اج مر اسلام دی حکومت آوے تے اسی اسلام نال جائیے، ساڈا مذہب تے عقیدہ ہے بھئی بلبل شاہ قصوری والا اپنا دین چھٹے نہ تے ہاتھ کسے تے اٹھے نہ، بول ذرا لوگ نال حق کہنے
دین دسنے انہی میں اللہ کے پیارے سورہ یاسین جو فرمایا ساڈا کام وما علینا الا البلاغ المبین اسا حق بچاؤنا ہے یہ ساڈا کام ہے جنہوں کہندے ہیں مالی دا کام پانی دینا بھر مشکا پاوے مالک دا کام پھل پھل لاؤنا لاوے یا نہ یہی اسلاف کا طریقہ ہے بولو تو صحیح ہو سونیا جتھا لے کے اٹھ پینا تے لڑ جو تے پھڑ جو تے حضور دا دین آیا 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 بول تے صحیح ایسا آیا ہونا کیا نہ ٹی ایل پی کی فتح نہ پوٹی آئی کی فتح پاکستان جیت گیا تو وہ تو جو نہیں فرمائی نے انہوں مطلب کی سی یورپی یونین نے آکھا توڑ لینی ہے اگر فرانس دا کٹو گے سفیر بولے تو صحیح سارے کافرہ اپنے کافر دی غیرت کھاتی تو مولوی آکھا یار اللہ دا تقاضا ہے بڑی پریشانی ہے اگر آپ انج نہیں کرتے تو پھر اپنے کو حالات ہی سارے کشیدہ ہو جانے لہذا حضور دی عزت چھڈو غیرت چھڈو گستاخ چھڈو بول تو صحیح تے ٹھڈ بچاؤ جنہاں کو بول سبحان اللہ آئی ایم ایف قرضے بند کر دے گا اقوام متحدہ قرضے بند کر دے گی اقتصادی پابندیاں لگ جانی گیا سب چھڈو تو ٹھڈ تے ساڈے استاد صاحب وہ فکری میں لڑے کتے اے مطالبے نہ کرو جڑے انہوں نے کاغذاں وچ ہی نہیں اور ظالمان نے موسیٰ علیہ السلام تو جو ہے فرعون دی حکومت ہونے تے موسیٰ علیہ السلام دی کبھی عزت نہیں ہونی ابو جہل دی حکومت ہونے تے محمد عربی دی کبھی تعظیم تے ادب کسے نہیں کرنا اے گل نہ کرو جڑے انہوں نے کاغذاں وچ نہیں تسی چپ کر کے حضور دے دین تے رہو دین نہ چھڈو دین وچ رہو دین نہ چھڈو دین تے چلدے رہو کدی رب پاسا بن گیا تے پھر اللہ سونا بولو تو صحیح جیندے آپ کے بولو ہم پرزور مزمت کرتے ہیں واقعہ سیالکوٹ کی جیندے آپ کے بولو اور زور مزمت کرتے ہیں لیکن پچھلے الفاظ کے ساتھ اسی بھی مزمت کر رہے تھے تسی بھی پشت بنائی چھاڑ دے ہو جیندے آپ کے بولنا سبحان اللہ کھٹکے تڑکڑا بول سبحان اللہ جوڑا چور ڈکیٹ آوے تے ڈیرا تہاڈا ہی لبے انہاں نوں جیندے آپ کے بولنا سبحان اللہ چھتر مار کے انہاں نوں کڈو اپنے ڈیریاں چوں چپ کر کے روشن خیال والی حکومت کرو بولو تو صحیح مولوی دا کی کام ہے اسمبلی ویسے عمران خان صاحب نے ان کام کچھ بہتر کیتے ہیں جیندے آپ کے بولو کافی مولویوں نے اسمبلی جو کٹ دیتے ہیں انہیں اگلا کام کر دو ساڑھے پیر بھی کٹ دے ہو 80% پیر بھی اسمبلی جو بیٹھے ہیں بولو تو صحیح نظر دوکنا گیلانی صاحب قاضی صاحب بخاری صاحب فلانا صاحب بولو تو صحیح اے لولے لنگڑے سارے بول تو صحیح اسمبلی روشن خیالان بھی ہوئے پڑھے لکھے لوگاں بھی ہوئے اچھا اعلیٰ طبقے دی پری ہوئے بول تو صحیح نا آج عمران خان جیسے سب بیٹھے ہونے اسمبلی دے اندر مولوی کنجر دا کی کام ہے پیر ظالم دا کی کام ہے بول تو صحیح نا مہربانی کر کے انہوں نے بھی گڑ دیو سبحان اللہ چشتی راضی بول تو صحیح ذرا دا اپنا یہ بھی ہمارا مطالبہ ہے مہربانی تو علی اللہ تعالیٰ تو علی حکومت نو شاموں پہلے برباد کرے آخو آمین بولو سبحان اللہ